دا قانون لکھ عرض کر دیا اللہ قانون کی ہے اللہ نے فرمایا قانون پورا نہیں ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے قلم نے لے کے عرض کی دیا اللہ آگے کی لکھاؤ اللہ نے فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ عرض کر دیا اللہ انہاں دا کی قانون ہے اللہ نے فرمایا قانون پورا نہیں ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے قلم نے لکھ کے عرض کی دیا اللہ آگے کی لکھا اللہ نے فرمایا آخری نبی دی امت دا قانون لکھ محمد دی امت دا قانون لکھ قلم نے پوچھے نہیں کی لکھنا ہے قلم آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا کلمے ٹھہر جا کی لکھن لگی ہیں کہندی ہے یا اللہ کہ لکھ چبیہ دا اور نبیاں دے امتاں دا قانون لکھے آ یا اللہ تو قانون پورا نہیں لکھاندا رہے ہیں عرض کر دی یا اللہ قانون پورا نہیں لکھن لگیاں اللہ نے فرمایا کلمے ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے عرض کر دی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا ہاتھ کھڑے کر کے گج کے نعرہ لانا ہے جنہوں آقا نے میلاد جنہی خوشی ہے نعرہ رسالت نعرہ حیدر ہن بولو سبحان اللہ ساری امتاں دا قانون وکھرا تے میرا تیرا وکھرا فرما لکھ امت مذنبۃ و رب غفور امت گناہگار تے رب بخشنا ہارے تے اجے بھی پوچھدا امتی نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے او جھلیا تینوں شرم نہیں ہوندی تو پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے آکھو سبحان اللہ تے سنا دے سبحان اللہ تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی سبحان اللہ کئی بیلی گھروں ہی صلاح کر کے ہوندے نے اج مولوی ٹل لالے میں نہیں بولنا انہاں نوں میں کدے بلا سکے نہیں جڑے بغیر صلاح دے آئے او تے بولو سبحان اللہ نال دے دا بھی ہاتھ چکو تے انہوں جگا کے آکھو اچھا بول نبی پاک دا میلاد ہے میری ملت نوجوانوں بنی اسرائیل یہودی مچھلیاں پکڑ دے سن مچھیرے سن اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی اللہ نے مسلمانوں نے جمعہ دا دن عطا کیتا یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار نبی کریم نے فرمایا جمعہ مسلمانوں دی عید دا دن کیا بات ہے اب پرسوں تو سا عید میلاد النبی منانی ہے نا بھائی اچھا بولو تے کئیاں بیلیاں نے کہنا ہے کہ اے عید کتھوں آگئی عیداں تے دو ہی اسلام چاہیے چھوٹی تے یا بڑی تے اب تیسری عید میلاد النبی دی کتھوں آگئی میرے نبی نے فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دن ہے تینوں سال بعد ایک میلاد النبی دی عید نہیں کھلون دین دی ایتھے ہر جمعے والے دن مومن دی عید آ جاندی ہے بڑا قرآن عید سے نہیں بولے سبحان اللہ میں جدو کو 20 سال پہلے آیا سا میں تھانوں انجدہ تے نہیں سا چھڑ کے گیا ہو روچا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ربنا انزل علینا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين قرآن مجید اللہ کریم نے حضرت عیسیٰ علیہ السلام ایک دعا دا ذکر کیتا عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی ربنا انزل علینا مائدۃ من السماء عرض کی تھی یا اللہ ساڈے واسطے آسمان تو مائدہ اتار کھانا اتار عید لاولنا وآخرنا او ساڈے اگلیاں تے پچھلیاں لی عید دا دن بن جائے سچی دسے داؤد دے پڑھے لکھے نوجوانوں او جڑے دن آسمان تو کھانا اترے او دن عید دا ہو سکدا ہے تے جس دن کملی والا اترے او دن عید دا نہیں ہو سکدا واہ واہ بھئی یہ تو قرآن ہے نا عید لاولنا وآخرنا وآیۃ منک یہ آنکھوں تے ایک آیت اور پڑھا ملا شریف دے ثبوت دے طور پہ بے مرشد نال کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ
اج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا اے جدا بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہوے نا او کہندا میں چودھری ہاں میرے کول اتنی دولت ہے میں 10 مرلے دا پلاٹ بیریا ٹاؤن وچ ہے تے سچی دس جدا جنت چ باغ لگ جائے او کنا امیر بندہ ہوے گا اج باغ لگاؤ تے اونچا بولو سبحان اللہ شاہ جی اللہ نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ نے فرمایا قرآن مومنہ واسطے شفا بھی بن کے آیا رحمت للمومنین بھی بن کے آیا جدو قبلی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ پروردگار نے فرمایا کملی والا تمہیں رحمت للعالمین بنا کے بھیجیا قرآن رحمت للمومنین کملی والا رحمت للعالمین جدو قرآن دے نازل ہون دی رات آئی اپنے بھی رات منا دینے بیگانے بھی رات منا دینے جدو رمضان دی 27ویں شب ہوندی ہے سارے جشن نزول قرآن منا دینے نوجوانوں قرآن رحمت للمومنین کملی والا رحمت للعالمین یہ رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے پھر رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے رحمت للمومنین قرآن صرف مومنہ واسطے رحمت ہے تے کملی والا تے سارے عالمین واسطے رحمت ہے یہ اس رحمت دا جشن منایا جا سکتا ہے پھر اس رحمت دا بھی جشن منایا جا سکتا ہے تو عرض کر رہا سا کہ اللہ نے یہودیاں نو ہفتے دا دن عطا کیتا تے فرما مچھلیاں نہیں پکڑنیاں ہفتے والے دن دا ادب کرنا احترام کرنا ادھر مچھلیاں نو حکم دیتا تو ساں جانا بھی دریا چ ہفتے والے دن مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں جڑی مچھلی دے پیٹ چ 40 دن اللہ دے نبی یونس علیہ السلام رہے ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن او جڑے مچھلی دے پیٹ چ رب دا نبی یونس 40 دن رہے مچھلیاں او دی زیارت لی آوندیاں نے تے جڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وسیا ہوئے فرشتے اس ماں دی زیارت لی نہیں آوندے ہون گے اللہ نے فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے زیارت لی جاندیاں نے ایویں نہیں اسی ڈونگیاں شریف علی پور سیدہ شریف چورا شریف داتا صاحب بابا فرید جاندے سانو پتہ وہ بچ جاندا جڑا زیارت لی جاندا ہے جڑا زیارت لی جاوے وہ بچ جاندا ہے اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑیاں زیارت لی آندیاں نے جدو ہفتے والے دن یہودی دریا دے کنارے گئے تے انیاں مچھلیاں قاری اعظم صاحب مچھلیاں جدو پانی چوں منہ کڈ کے دکھاون نا تے مچھیریاں دے دل ڈول دے نے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں یہودیاں دے وڈیرے بیٹھ گئے تے انہاں آکھیا آؤ کو مشورہ کریے وڈیریاں نے مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں دے سین چ اپنے ویڑیاں دے اندر ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں دریا چ نالیاں دے ذریعے سارے گھراں تک آ جاون گیاں ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لواں گے بے عین ہی اس طرح ہویا ہفتے والے دن مچھلیاں نالیاں دے ذریعے یہودیاں دے گھر تک آ گئے ٹینکیاں تے حوض بھر گئے یہودی بڑے راضی کہ اساں مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے ہفتے دا ادب بھی کر لیا تے اتوار نو پکڑ بھی لواں گے مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا اللہ نے یہودیاں نو فرمایا تساں مچھلیاں نہیں پکڑنیاں تے مچھلیاں آ کے انہاں دے ویڑیاں تک آ گئیاں تے پکڑ بھی نہیں سکدے یہودیاں نے ہفتے والے دن مچھلیاں جدو کٹھیاں کر لیاں تے اتوار دا انتظار کر رہے جو ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس لوٹ گئیاں تے سارے ٹینکیاں خالی ہو گئیاں اللہ نے جلال آ گیا کہ نہ یہودیاں نے میری حکم عدولی کی تھی میری گل نہیں مانی اللہ نے رضا فرما کونوں کی ردت خاصی
پروردگار ارشاد فرمایا بندر بن جو یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ خنزیر بن گئے نوجوان ناروا دے رہن والے داؤد بہنیاں دے آنے والے تیرے والا تے قرب و جوار دے آنے والے جدو شام نو کم تو آ جاندے اپنے گھر دے آئینے دے سامنے کھڑے ہو جایا کرو اکھیاں بند کر کے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا با بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد دا میلاد منایا کر کیونکہ رب تیرے منہ ول نہیں پیا ویکھدا اے تے یار دا منہ پیا ماردا نعرہ تکبیر نعرہ رسالت کہ تو سنیت سنی بن کے وکھا دے لٹا دے مدنی تو سب کچھ لٹا دے پریشان کر دے منکران ساجد رسالت دا نعرہ لگا دے بولی نعرہ رسالت نعرہ سخی سخاوت ہمیشہ مثالی کیا کرتے ہیں ہنسی ہمیشہ جمالی کیا کرتے ہیں نعرہ حیدری لگانا نہیں آرے غارے کا کام ایسا کام تو خون ہلالی کیا کرتے ہیں کون بولی نعرہ حیدری نعرہ حیدری ماشاءاللہ ہن بولو سبحان اللہ پچھلیاں قوماں ایک گناہ کیتا ایک تے رب نے بندر بنا دیتے خنزیر بنا دیتے مینوں سچی دسو ایک قوم کیڑا گناہ نہیں پہ کر دی دودھ وچ پانی نہیں پاندے ہے نا نہیں ہسن والی نہیں اے رون والی گل ہے دودھ وچ پانی پائی جا رہے شراباں پیتی جا رہے سود کھادی جا رہے زنا کیتی جا رہے پر شکل نہیں بدلدی میلاد منا پھر اس نبی دا اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھا ہو جلے اپنی شکل ویخ اپنی صورت ویخ اپنی کرتوتاں ویخ یہ شکل نہیں پہ بدل دی پھر محمد دا میلاد بنا جڑا کملی والا تیری شکل نہیں بدلن دے رہا رب تیرے میرے منہ وال نہیں پیا ویخدا او یار دے چہرے وال پیا ویخدا اس واسطے ساڈی شکل نہیں بدل دی یہ آنکھو تے پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی سارے نہیں بولے سبحان اللہ شاہ جی ایک دن ابو جال ملیا میرے نبی نو مدینے دی گلی مکے دی گلی وچ تے کہنے لگا محمد تو نبی ہے فرما جی کہنے لگا سچا فرما سچا کہنے لگا جے تو سچا بھی نبی ہے تے میں تینوں پھر بھی نبی نہیں ماندا اگر تو ایڈا ہی سچا ہے نا تے اج اپنے رب نال گل کر تے اپنے رب نو کہے میرے تے پتھراں دی بارش کر دے تے میرے تے عذاب نازل کر دے پچھلیاں قوماں تے بھی تے عذاب نازل کیتے تے ابو جال کہنے لگا اپنے رب نال گل کر تے میرے تے عذاب تے نازل کروا میں تینوں نبی نہیں ماندا میرے نبی انج کر کے آسمان ول ویکھیا تے عرض کیتی یا اللہ ایک کہندا کہ میرے تے پتھراں دی بارش کرو آؤ تے عذاب نازل کرو تو آواز کی آئی سنیے قرآن اللہ نے رضا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ نے رضا فرمایا کملی والے دیا کرتوتاں دے انج دیاں نے ایدے تے پتھراں دی بارش کر دیواں عذاب نازل کر دیواں فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ گئے اے عذاب مانگدے نے آندے نہیں پتہ لگیا اے کملی والے دی شان ہے اللہ فرماندا سونیا تیرے ہوندے عذاب نہیں آن دے نال اج بھی جے اسی امت دے عذاب نہیں آ رہے یہ دا مطلب ہے کملی والا وچ موجود ہے اللہ فرماندا سونیا جے تیرے ہوندیاں بھی عذاب آ جان پتہ لگیا اللہ تیرے میرے منہ ول نہیں پیا ویکھدا او تے یار دے چہرے ول پیا ویکھدا
تو میں دا ترجمہ جو کروں گا رحمتاں برتون والا آ گیا رحمتاں برتون والا جیدے کو لایا او بندہ ہاتھ کھڑا کرے کوئی ایتھے یاد رکھو میں ویکھنا کنے نہیں بڑا کھڑا کیتے جدہ دل کردہ میں قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھا ہوئے او بندہ ایتھے ہی ہاتھ رکھے نا ان لہرا کے سارے پڑھیے رحمتاں برتون والا آ گیا برتون والا برتون والا آ گیا تے سب نو سینے لون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا رحمتاں برتون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا اون جبانو اللہ نے فرمایا بسلام علیہ یوم ولدا او میں تو صدرات ولے جاواں جڑی دا کرنی ہے یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاتا ہے عرض کر دیاں یا اللہ تیرے محبوب دی ماں عرض کی تھی یا اللہ میری خدمت لئی کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلمبے کدیاں عورتیں اندر آ گئیاں فرما دیا میں پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی آمنے نہ روئینا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں چوتھی کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں فرما دیا میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ دے ناد کرنیاں وہاں محمدیاں دائیاں بن کے آئیاں خوشی اندر اور لنگر وڈیا کر میلادی خوشی اندر تیرا مکے جی آٹا تے پھر آکھی طرف پیدا کر محدثے دیوی والی اور مقبول ہون چنے تے پھر آکھی کون بولی نعرہ رسالت درودہ دی گالی پچھوندہ رہا کر تو سونے نو ناتا سناؤدہ رہا کر جے منکر نہیں مندہ تے نہ منہ ساجد تو رسالت دا نعرہ لگوں دے رکھے بولی نعرہ رسالت علامہ حافظ محمد عمران آسی صاحب میں حضرت کہہ رہے ہیں کہ تسی وہ نقشہ جڑا ملا شہید پڑھ دے سو او ذرا نقشہ سناؤ نہ کیویں آئے حضور آئے تسی میرے نال رلو تے میں نقشہ پیش کراں پھر اجے بھی سارے نہیں بولے اونچا بولو سبحان اللہ اے پنڈ دیاں فضاواں گونجن تے فرشتے اگلے سال تک آکھن آؤ گاؤں جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے نے سیدہ آمینہ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا ہاتھ چکے سارے میرے نا نبی دے میلادی بن جاؤ سارے نالے چھنڈے دی طرح ہاتھ لہرا کے سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا کوئی بندہ ہاتھ نہیں بیٹھو کہ اچھا میرے کہتے
نا ایک بار قاری اعظم صاحب ذرا دھیان رکھو سارے دا ایک باری میرے کہتے اکھیاں بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو جی اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے جب میں نے سچی دسو آج جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے جدے اندر ایمان دا سویرا ہاتھ کھڑا کرے جنوں جنوں لگدا میرے اندر حضور دا سویرا ہے ہن سارے لہرا کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا جبریل نے ایک جھنڈا کعبے تے لگایا ایک مشرق ایک مغرب سے لگا کے جبریل بھی کہنے لگا آ گیا سونا سویرا ہاتھ کھڑے کر کے لگا کے رکھو آ گیا سونا سویرا ہو گیا جے کو پوچھے راتی میلاد کیوں کرایا انہی لڑکی کیوں کرائی انہی سجاوٹ کیوں کی تھی انہاں لوگوں نے بلا کے لنگر کیوں کھلایا انہیں علماء کے مشائخ کیوں بلائے کوئی جواب نہیں دینا میاں برادران بس انہاں کہنا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا جنگل دے جانور ایک دوسرے نو مبارکہ پہ دے دینے کہتے نے مبارک ہوئے آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا کملی والے ماں دی گودی چے آئے نبی پاک دے دادا جی کعبے دا طواف کر رہے ایک چھوٹی جی بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آیا جائے اللہ نے بڑا سونا پتر آیا تا کیتا ہے نبی پاک دے دادا جی گھرے آئے فرمایا آمینہ بیٹی لے آؤ میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمینہ کملی والا چکے دادی دی گودی چ رکھے آؤ نالے چھم چھمے اتھرو اکھاں چ آ گئے فرمایا بیٹی اللہ نے تینوں پتر دیتا رونی کیوں ہے عرض کی تھی بابا میں نے آج عبداللہ دیا آئی رونیاں میرا پتر جمنے دیا یتیم میں رونیاں آئے ابو کنوں یا کہے گا میں رونیاں کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا کدے سینے تے سایاں کرے گا ادیاں مٹھیاں گلاں کون سنیا کرے گا میں رونیاں کھلونے کون لے کے دے گا میں رونیاں نو سیرا کون کراوے گا نبی کریم دے دادا جی بھی رون لگ پے کمرے دی نکر جی آواز آئی آمینہ روئینا اے محبوب میرا اے ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلاو دے گا اے دا انگلی پھڑ کے ٹرانو جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دے گا اے دا میٹھیاں کلانو جی کرے گا پتھرہ دکل میں پڑا دے گا اے دا کھیڈن جی کرے گا جن کھلونا بنا دے گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لوا علم یجد کا یتیمن فآوا ارے میں دے گا میری ملت دے نوجوانوں پھر حضور آئے تے میں درانگے جے پیش کریا کرنا وا ہر پاسے ہر طرف بہاراں نے
ہر طرف اجالے نے، ہر طرف بہاراں نے، ہر طرف اجالے نے، دنیا نو وسا چھڑیا میرے کملی والے۔ او جڑیاں بچیاں زندہ ہی دفن ہو جاندیاں سن، جد حضور آئے نا، میرے ذوق ملا شریف تو تسی سن دے رہو گے ساری زندگی، پر میں جڑے علیحدہ انداز عرض کر رہے ہیں ذرا اے پہلو بھی ملا دے دیکھو۔ نبی کریم ایک دن عمرہ کرنے واسطے نا مدینہ تو مکہ شریف آئے، 3 دن حضور مکے رہے۔ نبی کریم عمرہ کر کے جدو باہر نکلے، ایک بچی دوڑ کے آئی تو نبی پاک نے جفا مار لیتے، کہہ لگی یا رسول اللہ مینوں مدینے لے جاؤ، میرا مکے کوئی نہیں۔ سرکار نے غور کر کے دیکھا تے بچی کو بیگانی نہیں۔ میری سرکار دے چاچا جان حضرت سید الشہداء امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ، سرکار اس بچی نو سینے لگا کے بڑی دیر تک روندے رہے چاچے نو یاد کر کے۔ سید عالم صحابہ جو بچی نو لے کے آئے تھے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا؟ مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تھے، عرض کی تھی یا رسول اللہ اس بچی نو میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی تھی یا رسول اللہ تو ہاڈے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے۔ مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ نے اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی مینوں دے دیو میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نہ؟ عرض کی تھی میرے اس بچی نہ 2 رشتے نے، ایک تے چاچا جی بیٹی ہے، دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے۔ حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ بچی مینوں دے دیو میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی تھی یا رسول اللہ امیر حمزہ تے میں ایک ہی گھر چ پلے، میرے بچپن دے یار سن تے تسا جدو صحابہ چ مواخات دا نظام کیتا نا، صحابہ نو بھائی بھائی بنایا، امیر حمزہ نو میرا بھائی بنایا، اے میرے بھائی دی بیٹی ہے تے میری بھتیجی لگ دے، مینوں دے دیو اینو میں پالا گا۔ داؤد والے ویکھو میلاد دا فرق، جدو میرے نبی نہیں ہوئے تے بچی پیدا ہوندی ہے تے کوئی کہندا ہے مینوں دے دیو اینو میں ماراں گا، کوئی کہندا مینوں دے دیو اینو میں ماراں گا، کوئی کہندا اینو دفن میں کر کے آواں گا میں ماراں گا، تیرے آؤں تو صدقے جاواں۔ ہن کوئی کہندا ہے مینوں دے دیو میں پالاں گا، کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا، مینوں دے دیو میں پالاں گا۔ مینوں سچی دس پھر ہر بیٹی نو میلاد مناونا چاہیے کہ نہیں؟ بیٹیاں نو تے زندہ ہی دفن کر دیتا جاندا سی۔ حضور آئے تے اج ساری زندگی باپ دی کمر توڑی ہو جاندی ہے، اپنی بیٹی دا جہیز بنا دے۔ بھائی اوور ٹائم فیکٹری چ لگاندے نے کہ میں اپنی بہن دی رخصتی کرنی، کملی والے دے میلاد دا صدقہ نہ کرے، نہیں تے اے باپ تے اے بھائی اپنی بہناں تے بیٹیاں نو دفن کر دیندے سن۔ سرکار آئے تے دھیاں تے بھرم رہ گئے، ماں دے قدمہ تھلے جنت آ گئی، باپ جنت دا دروازہ بن گیا، نیک بیوی جنت دی ساتھی بن گئی، دھیاں تے بہناں جنت دی راہ داری تے جنت دیاں ٹکٹاں بن گئیاں۔ پھر کیوں نہ میلاد منائیے؟ میں نہ جے پڑھیا کرنا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی، دھیاں نو بھی عزتاں ملیاں تے بھر گئے کاس خالی، اے دھیاں نو بھی عزتاں ملیاں تے بھر گئے کاس خالی۔ رضی اللہ تعالی عنہما،
میں تحدیث نعمت دے طور تے ہر محفل وچ دسنا کہ میں ہر سال اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دی زیارت کرن واسطے جانا. اتھے جا کے نہ بچے جڑے میرے نال جاندے نے میں کہنا بھئی اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے. انہاں پتھراں نو ویکھیا کرو ہورے کسے پتھر نے میرے نبی نو ویکھیا ہوئے تے کسے پتھر نو نبی پاک نے ویکھیا ہوئے اسی اس پتھر نو ویکھ لیے جنوں حضور نے ویکھیا ہوئے. اس پتھر نو ویکھ لی جتے تے ایک مرتبہ حضور دی نگاہ پئی ہوگی. نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم ماں دی گودی چاہے تے تانوں یاد ہے نا پھر اما حلیمہ آئی. اما حلیمہ فرما دیا جدوں اس زمانہ آیا تے فرما دیا میں بڑی غریب سا. فرما دیا میرے علاقے چ قحط پہ گیا تو لوگوں نو کھان نو لقمہ نہیں ملتا بارش نہیں ہو رہی. لوگ محدث ابن جوزی فرما دے لوگ پتے کھا کے نہ درختاں دے پتے کھا کے گزارا کر رہے. اما حلیمہ رضی اللہ تعالی عنہا فرما دیا انہاں دینہ تے میرے تے پے در پہ مصیبت نازل ہو رہی. فرما دیا میری اونٹنی نو اللہ نے بچہ دیتا تے او بچہ بھوکا نہ مر گیا. اونٹنی ڈگ پئی اودی لت ٹوٹ گئی. فرما دیا میرا خامد بیمار ہو گئے. مینوں بھی اللہ نے پتر دے دیتا تے مینوں کھان نو لقمہ نہیں ملدا تے بچے نو دودھ کیویں پلاواں. آپ فرما دیا مصیبت نازل ہو رہی ہیں مگر اما پریشان نہیں ہوندی. کی کر دی ہے ٹردی پھردی ایک ہی لفظ بولدی کہندی ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے ربا تیرا شکر. آپ فرما دیا کہ رات میں لٹی تے میں ستی تے میرے مقدر جاگ پہ. آپ فرما دیا کہ سونا جب بابا میرے خواب چاہے تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا. فرما دیا میں پیچھے گئی. بابا ایک دودھ دی نہر تے لے گئے انہیں پیالہ بھر کے مینوں پلایا. آپ فرما دیا میں دودھ پیتا ایک ہی گھونٹ پیتا تے میرے دکھ بھی مک گئے تے بھوک بھی مک گئی. آپ فرما دیا میں خواب وچ بڑی حیران ہو کے بابے نو پوچھنی تو کون ہے تے بابا کہنے لگا مائی میں تیرا شکر ہاں جیڑا غریبی وچ رب دا کر رہی ہے. تے بابا کہنے لگا جے رحمتاں تے برکتاں لینیاں تے مکے پہنچ اوتھے برکتاں والا نبی آ گئے. اما حلیمہ صبح اٹھی اپنے شوہر نال مشورہ کیتا حارث دے نال. آپ فرما دیا میں اپنے شوہر نو نال لیا اپنا عبداللہ بیٹا گودی چ نال لیا. آپ فرما دیا گدی تے سامان رکھیا تے ڈاچی اپنی اونٹنی تے اسی بیٹھ کے تے ٹورے ٹورے تے مکے والا آئے. آپ فرما دیا 9 میریاں سہیلیاں میرے نال محلے چ ٹریاں. آپ فرما دیا میں ٹوٹی لت والی ڈاچی تے بیٹھی ہاں تے میری ڈاچی پیچھے رہ جاندی. میری سہیلیاں ملا دیا میں پھر پیچھے پھر ملا دیا میں پھر پیچھے. وہ مینوں چھوڑ کے چلیاں گئیاں. میں اتنا لیٹ ہو گئی کہ وہ مکے جو امیراں دے بچے لے کے باہر آ رہی ہیں تے میں مکے داخل ہو رہی. محدث ابن جوزی رحمۃ اللہ علیہ المولد العروس وچ فرماتے ہیں کہ رواج یہ سی کہ دائیاں آ کے کعبے دے صحن وچ بیٹھ جاندیاں. جنوں دائی دی ضرورت ہوندی کعبے چ آ کے لے جاندا. اما فرماندی جدوں میں کعبے پہنچی تے ادھی رات دا ویلا کعبے چ بندہ پرندہ کوئی نہیں. اما حلیمہ حرم دے دروازے چ کھلو کے کعبے ول ویکھیا تے کہنے لگی کعبے والیا اونج بھی ماڑا ہی بنایا تے مقدر بھی ماڑا ہی بنایا. اما حلیمہ رو کے نہ تے کعبے دے پردے پھڑ لے. میاں برادران اما حلیمہ رو کے کہنے لگی وے کعبے والیا بڑی دوروں آئی. رو کے کہنے لگی کعبے والیا میرا خامد بڑا بیمار ہے. فرما دیا میری اونٹنی دا بچہ بھی مر گیا اودی لت بھی ٹوٹ گئی ہے. عرض کر دیا میرے علاقے چ قحط پہ گیا بارش بھی نہیں ہو رہی. اما حلیمہ شکایتاں بھی کر دی. عرض کر دیا ربا میرے جنی طاقت ہی کوئی نہیں اپنے پتر نو دودھ پلا لاواں. اما حلیمہ جھولی پھیلا کے کہنے لگیاں میں کعبے والیا بڑی دوروں آئی میرے ول نگاہ کر کے نوچ میرے جل غریب کوئی نہیں. فریضے آیا کہ حلیمہ رونا تیرے جل غریب کوئی نہیں او آ گیا تو جل امیر کوئی نہیں. اما حلیمہ جھولی پھیلا کے کہدیاں کعبے والیا بڑی دوروں آئی بہتا نہیں منگدی میری جھولی چ رحمت دا قطرہ پا دے. کعبے دی آواز آئی رونا تو تے رحمت دا قطرہ پہ منگنی ہے. اساں دو جہاں دی رحمت تینوں دین دا پروگرام بنایا. اما کعبے دا پردہ پھڑ کے رو رہی. شکر ہے نعرہ کو عام چ بھی لگ گیا جو ماشاءاللہ. سارے بولو بھائی زندہ باد زندہ باد.
اما حلیمہ فرما دیا مینوں کی پتا سی میری دعا اتنی جلدی قبول ہو جانی. آپ فرما دیا مینوں نا کعبے دے پچھو دروازے چوں نا حرم دے دروازے چوں آواز کوئی دائی ہے. اما مڑ کے ویکھیا تے کہ بڑا سوہنا جا بابا دوڑ کے قریب جا کے فرما دیا جی میں دائی ہاں. بابا کہنے لگا تیرا نام کی ہے؟ آکھیا حلیمہ. تیرا قبیلہ کیڑا ہے؟ آپ فرما دیا بنو سعد. تے بابا جی مسکرا پے. اما حلیمہ فرما لگیا بابا تیرے متھے دا محراب ویکھاں کوئی راتاں جاگن والا لگنا ہے. تیرے چہرے دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے. تیرا لباس ویکھاں چودھری لگنا ہے. اے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے؟ بابا کہنے لگا بی بی ہسیا نہیں میں تے تیرے مقدرہ تے نواز پیا کرنا ہوں. میں کعبے دا متولیوں قریش دا سردار آؤں. میرا نام عبد المطلب ہے. اج 3 راتاں گزریاں میں کعبے دا طواف پیا کردا سا. مینوں کعبے تو آواز آئی عبد المطلب اپنا پترا کسے نو نہ دیویں. دائیاں بڑیاں آن گیاں پیچھے کماڑی جی حلیمہ آندی آ. او دی گودی چ میرا یار رکھ دیویں. او دی کلی کچی آ ایمان بڑا پکا. اما حلیمہ فرما دیا مینوں خیال آیا نہیں حلیمہ تو آئی جی اچھا جی سبحان اللہ سبحان اللہ. اما حلیمہ فرما دیا مینوں خیال آیا نہیں حلیمہ تو میں کہ اجے آئی نہیں تے تیریاں دھماں پہ بھی گئیاں. اما کعبے وال مڑ کے کہندی ہے کعبے والے معاف کری مینوں غلطی لگی تو مینوں ماڑا بنایا پر میرے مقدر ماڑے نہیں. اور میاں صاحب کہہ رہے ہیں کہ سانو سرنگی والا واقعہ بھی ضرور سنائیو تے میں اگے بھی جانا ہے. سبحان اللہ. میرا محمد پلیتا نو بھی پاک کر دینا. کہ بھائی زکی حمدیاں شانہ لے کے آیا سینے چ دل پاک کر دیندا ہے. آؤ ہن ملا تساں سن لیا. آؤ میں تانوں آخر تے سرنگی والا واقعہ سنا دیواں. تسی دسو تو دس میرا پتر شعر سنا دینے آخر تے سنانے تو مینوں پھر یاد کراویں. بچہ کہندا جو شعر سنا دے چورا شریف دا جڑا پڑھ دے پہلے او سن لو دی تسلی ہو جائے. بنن چنن تلا آسانی خدائی پیر چم دیے. اچھا کنے کنے علی پور سیدہ پیر لسانی دا لنگر کھادا ایک باری کھادا جی. مینوں یہ دسو پیر لسانی دے نام تے اے نارووال والے سبحان اللہ نہیں کہنا تے آ کے امریکہ والے کہنا. نارووال والے تہاڈا تے گوانڈ تسی تے اچھا بولو سبحان اللہ. سائم چشتی نے آکھیا بنن چنن تلا آسانی خدائی پیر چم دیے. بنن چنن تلا آسانی خدائی پیر چم دیے. بنن چنن تلا آسانی خدائی پیر چم دیے. نظر چورے تے بلیاں دی بڑی اکثیر ویکھیے. نظر چورے تے بلیاں دی بڑی اکثیر ویکھیے. آؤ جی سرنگی والا واقعہ شروع کر لیے ہون تے پھر میں اجازت چاہواں. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ جدو داتا پیا دے قدمہ چ بیٹھے تھے داتا پیا نے فرمایا جا میں تینوں ہندوستان دا کتب بنایا. بابا جی نے جا کے اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے. پرتھوی راج جا وقت حکمرانی
انہیں ایک جادوگر بھیجیا کہ ذرا بابے دا مقابلہ تے کر. جادوگر نے آ کے نا تے اس طرح کر کے مٹھی فضا چ بند کیتی تے کہنے لگا ولیاں تے دس میری مٹھی چ کی ہے. آپ نے مراقبہ کیتا, اکھیاں بند کیتیاں تے فرمان لگے تو گنگا جمنا دریاواں چ ریت لے کے آیا ہے. انہیں مٹھی کھولی تے وچ ریت. فرما تو کافر ہے نا, تیرے مقدراں چ ریت ہے. ان بابا جی نے مٹھی بند کر کے فرمایا جے تو جادوگر ہے تے دس میری مٹھی چ کی ہے. جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کیتی پر کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آیا ہے. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چوں لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکدا. ہن خواجہ صاحب لوگاں نو ہندوؤں نو بلاندے نے کہ اے میرے قریب آون میں انہاں نو اسلام دا پیغام دیواں تے مسلمان بناواں. ہندو بابے دی گل ہی نہیں سن دے, قریب نہیں آندے. آپ نو خیال آیا کہ روز مندر وچ جاندے نے, دکھا مندر وچ کردے کی نے. فجر دی نماز پڑھ کے بابا جی سیڑھیاں تے بیٹھ گئے تے ویکھے اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے نا تے اپنی پوجا پاٹ کر رہے. آپ نو خیال آیا کہ انہاں نو ساز نال بڑا پیار ہے, یہ ہر ویلے ساز بجاندے نے, عبادت بھی ساز نہ کردے نے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں. اس ساز سنن آون گے تے میں اپنا پیغام سنا دیواں گا. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لئی. او جڑا رستہ مندر وال جاندا سی نا, قاری اعظم صاحب اس رستے دے بابے نے ککھاں دی کلی بنا لئی. فجر دی نماز پڑھ کے تے بابا جی ککھاں دی کلی تے باہر سرنگی لے کے بیٹھ گئے. اکھیاں بند کر کے بابا جی سرنگی بجا رہے. ہن جیڑا ہندو مندر وال جاوے نا بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے, جیڑا گزرے بیٹھ جاوے, جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا. ہندو چلے گئے. اگلے دن جدو آئے نا تے بابا جی سرنگی لے کے باہر بیٹھے تھے. بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو مندر وال جاوے بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا, تسی بھول جاندے ہو کہ سبحان اللہ بھی کہنی تھی. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے. شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. نوجوان رات گزری جی میں گزری اگلے دن اجے بابا جی فجر دی نماز پہ پڑھ دینے. ہندو پہلے ہی آکے باہر بیٹھے نے. صبح ہوندے نے شام تک سرنگی سن کے لوٹ جاندے نے. کوئی ہندو مندر جاوے نا, مندر اجڑ گیا, بابے دی کلی وس گئی. ایسا رانجے نے ہیر نو بجلی جلا لیا ہے. ان ہندوان دا سرنگی بغیر گزارا ہی کوئی نہیں. دن بھی سن دے نے, رات بھی سن دین. نوجوان ایک دن ہندو آ کے بیٹھے رہے تو پیر دا ویلا ہو گیا. اج بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک ہندو نے کلی دا دروازہ کھڑکایا. کہنے لگا بابا جی سرنگی نہیں سنانی. فرمایا انج نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا کرنا پوے گا. ہندو تڑپ کے بھائی ایک زبان بولے. کہنے لگے بابا جو کہے گا کرا گے, سرنگی سنا. سرنگی سنا جو آکھے گا کرا گے. بابا جی ہنوان نعرہ حیدری. ہر بے مثال ایسا سنیاں دا پیرے, ہر بے مثال ایسا سنیاں دا پیرے. کوئی اجمیریت کوئی دستگیرے, کوئی اجمیریت کوئی دستگیرے. سنیاں دے لیکھاں وچ رب لکھ چھڑیا حلوہ میلاد دا یار بھی لکھی ہے. اور موسیٰ دے منن والیانو, موسیٰ دے منن والیانو منو تے سلوے لب دینے. سرکار دے دیوانیانو سرکار دے جلوے لب دینے. اسی نہ لینے سونے دا تائیوں چنگا تے چوکھا کھانے. سونے دا ناجو لینے سانو تے حلوے لب دینے. بولی نعرہ رسالت, سرکار کی آمد, دیدار کی آمد. علامہ حافظ محمد عمران آسی صاحب.
میں عرض کر رہا سا کہ بابا جی نے وضو کیتا تے ہندوؤں بھی وضو کیتا، وضو کر کے کہنے لگے چل بابا سرنگی سنا، فرمایا اج نہیں، کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دی کتاراں تے صفحہ بنا لیاں، کتاراں چ کھلو کے کہنے لگے چل بابا ہن، آپ نے فرمایا جویں میں کراں میں کریا جے بابا جویں آکھیں گا کراں گے، بس بابے نے پھر مصلی بچھا لیا، مصلی تے کھلو کے بابے دی صدا آئی، آپ نے فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لیں، قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ چلے گئے، بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ آ گئے، سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں، عرض کیتی نیلی چھت والیا ایتھے تک لیانا میرا کم سی، اگاں تو جانے تے سجدے چ دعا کیتی، ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی، اور پچھلی سب چ کو ہندو اٹھ کے کہنے لگا بابا اے سجدے چ تے بڑا لطف آندا ہے، کدے ایتھے ہی سرنگی بجاویں تے سواد ہی آ جاوے۔ بابا جی نے ویکھیا انہاں نوں تے ہن سجدے چ بھی لطف آندا ہے، اٹھ کے سلام پھیریا تے بابا جی سرنگی لا کے بیٹھ گئے، ایک ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے، او بول بول جڑے بولا تے تان بجا رہے ہیں، آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ، او لا الہ بے مرشدہ چپ رہے، جنہوں مرشد پڑھایا ہاتھ کھڑا کر کے پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہندوؤں نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے، بابے نے سرنگی بجا کے قریب کر لے، کلمہ پڑھا کے مومن بنا لے، پھر قرآن پڑھا کے ولی بنا دے۔ یاد رکھو ساڈے بابے نہ سرنگیاں بجائیاں نہ انہاں دی تعلیمات دتیاں، اوتے بابے نے حکمت عملی نہ سرنگی بجا کے ہندوؤں نے قریب کیا۔ سنت سرمائی سنت عزت باب علی مقام قابل صد احترام عالمی شہرت یافتہ خطیب میری مراد علامہ حافظ محمد عمران آسی صاحب سیالکوٹی انشاءاللہ تھوڑی دیر تو بعد آپ سٹیجی جلوہ فرما ہو جان گے، اور آج دیس بابرکت محفل دی صدارت فرمامن گے پیر طریقت رہبر شریعت علی نبی اولاد علی عزت باب علی مقام قابل صد احترام صاحبزادہ پیر